اپنے پنجاب دے وچ نا اک کہاوت بڑی مشہور اے۔ اکثر بندے جیہڑے نا عورتاں نوں آہندے نیں بھئی عورت دی جیہڑی مت اے نا، عقل اے گٹیاں دے وچ اے۔ کئی لوک کہندے نیں بھئی عورت دی جیہڑی مت اے نا، اوہ گت پچھے وے۔ لیکن جیہڑے لوک ایہہ گلاں سمجھدے نا، اوہ اج دی میری گل غور نال سنیو تے ایہنوں ذہن چ بہا لیو اج دی گل۔ پہلیاں وقتاں دا دور سی تے اک عورت کھوہ دے وچوں پانی بھردی سی پئی تے کوئی مسافر گزردا سی پیا تے اوہنے نا اوس عورت نوں کہیا بھئی مینوں کوئی پانی پیا دیو۔ عورت نے پانی دا اوہنوں اوہ بوکا جیہا بھریا، کھوہ چ بھر کے پیایا تے اوہ نا آپس چ نا گلاں باتاں کرن لگ پئے۔ عورت نوں پچھن لگ پئی بھئی توں کتھوں آیا، عورت نوں پچھن لگ پئے۔ ایسے طرح نا اوہ بندہ تھوڑا جیہا فری ہو گیا تے عورت نوں آہندا بھئی میں سنیا عورت دی جیہڑی مت اے گت پچھے ہوندی اے یا گٹیاں چ ہوندی اے، تے تسی ایہدے بارے یا عورت دیاں چلاکیاں دے بارے مینوں کجھ دس سکدے؟ عورت نے آکھیا، کھلو جا، تینوں میں ہنے ای ایتھے دس دینی آں۔ اوس عورت نے رولا پانا شروع کر دتا۔ اوہنے آکھیا بھئی آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، میں مر گئی، مینوں لٹ گیا، آ جاؤ۔ رولا پا تا، لوک گھراں چوں نس پئے۔ اوہ بندہ منتاں کرن لگ پیا ہتھ جوڑ کے بھئی جے کوئی میرے کول غلطی ہو گئی تے مینوں معاف کر دیو، تسی تے مینوں اک شریف لگدی سی عورت، میں تاں کر کے تہانوں پچھ بیٹھا واں، گانہہ میں ایویں دی کوئی گل نہیں کردا۔ لیکن اوہ عورت نے آکھیا، اک منٹ رک جا۔ آہندا، تسی کی کرو گے میرے نال؟ اوہنے آکھیا، میں تینوں دسنی آں، اک منٹ، ایہہ بندے آؤن دے، ایہناں نوں میں دسیا بھئی مینوں لٹ گیا تے ایہناں نے آؤندیاں تینوں چھتر مارن لگ پینا، ہن تینوں چھتر وجنے نیں۔ اوہ بندہ منتاں کرن لگ پیا۔ جدوں عوام اکٹھی ہوئی نا تے اوہ جیہڑا بوکا بھریا پیا سی نا، اوہناں دے آؤن توں پہلوں اوس عورت نے اوہ بھریا بوکا تے اپنے سر تے پا لیا۔ جدوں سر تے پا لیا، عوام اکٹھی ہوئی تے اوہ عورت نے آکھیا بھئی مینوں نا، میں کھوہ چ ڈگ پئی ساں تے مینوں ایہنے بچایا، میں تاں رولا پایا سی تے مینوں ایس اللہ دے بندے نے بچا دتا۔ لوکاں دے دل دے وچ نا اوہدی بہت قدر بن گئی۔ لوکاں اوہنوں موڈھیاں تے چک لیا، یار ساڈے پنڈ دی اک جوان عورت سی جیہڑی ڈبدی پئی سی، ایس بندے نے بچائی، مسافر ہو کے ساڈے پنڈ دی اک عزت سی بچا لئی، ایہنے عورت بچا لئی۔ اچھا، اوہ گل اوہ جدوں عزت اوہنوں مل گئی واہوا ساری، تے اوہ نا اوس عورت دے بوہے اگے چلا گیا، آہندا، مینوں ایہہ گل دس بھئی ایہہ رولا کی اے؟ اوہنے آکھیا، توں غلط سنیا سارا۔ اوس عورت نے دسیا اوہنوں بھئی عورت دی مت گٹیاں چ یا گت پچھے وے۔ تقریباً زیادہ تر کامیاب بندے جیہڑے ہوندے نا، صرف میرے خیال ہوندے ای عورت دی وجہ توں نیں۔ اگر عورت عقل مند اے تے گھر تاں ای کامیاب ہوندے نیں۔ تے عورت دی عقل وی تاں ای کم کردی اے کہ جے اوہنوں بندہ خوش رکھے تے۔ اکثر گھراں دے وچ عورتاں نوں زیادہ ٹارچر کیتا جاندا اے، اوہناں تے یقین نہیں کیتا جاندا، اعتماد نہیں کیتا جاندا گھر دے وچ۔ اوہناں نوں گھر چ پیسے دھیلے تے اپنیاں جیہڑیاں مین چیزاں نیں اوہناں توں پردہ پایا جاندا، اوہناں نوں نہیں دسیا جاندا۔ لیکن ایہہ میرے خیال دے وچ غلط اے، کیونکہ عورت اگر بندے نوں ناکام کردی اے نا تے کامیاب وی عورت ای کردی اے۔ اس توں کر کے عورت نوں نہ کدی بیوقوف سمجھیا کرو تے ایہدے تے اعتماد کریا کرو گھراں دے وچ، ایہدی عزت کریا کرو۔ اگر مرد اپنی عورت دی عزت کرے دا نا تے عورت مرد دی عزت کرے دی تے ایسے طرح ای اوہدی عزت ودھے دی۔ اگر تسی اپنی بیوی نوں گھر دے وچ کامیاب بناؤ گے نا کہ تہاڈی بیوی گھر چلاوے، تہاڈی بیوی جیہڑی خود مختار ہووے، تہاڈے دکھ سکھ دے وچ شریک ہووے، تے ضرور تہاڈی عورت جیہڑی اوہ وی تہانوں کامیاب کرے دی۔ تے باقی میری دعا اے سارا میرا پنجاب ہسدا روے، وسدا روے، تسی وی خوش روو۔